کیتے کوئی کتھاں بیٹھے کوئی کتھاں بیٹھے کوئی کتھاں سمدے کوئی کتھاں سمدے مگر وہ خوش نصیب ہے جرا اللہ دے گھرے چرہن دے اللہ دا ذکر کریں دے اللہ کو یاد کریں دے رب سونا فرمیں دے یاد وہ ایک دفعہ کریں دے 70 دفعہ میں جواب عطا فرما جو جناب حضرت ابراہیم علیہ السلام سرکار نے عرض کی تھی مولا میں تیرے جہان کو دیکھنا چاہنا قرآن نے کیا فرمایا کل سیرو فی الارض زمین تے گھومو پھرو کلو وشربو کھاو پیو جیرا میں تو کو دیتم جیرا تو کو میں عطا فرمائیں ہیندے وچوں کھاؤ پیو تے میرے عجائبات کو دیکھو میرے بہترین نظام کو دیکھو میں جہان بڑھایا کیویں ہیں انسان بڑھائے کیویں ہیں اور انسان کی رنگتا کتنا بڑھائیں انسان دا جہان اچ رہون کتنا بہترین آلہ بڑھائیں اگر ایک گھر بناؤ خوبصورت بناون واسطے کروڑا روپے لگویں مگر ان کو دیکھ دیکھ کے دل خوش نہیں دے مگر رب آدھے کل سیرو فی الارض اے زمین دے اتے گھومن والا انسانا دیکھ تو صحیح میں بنایا جہان کیویں ہیں خوبصورت نظام کیویں بنائیں تاکہ تو دیکھیں دے میری حمد کریں تو دیکھیں میری تعریف کریں حضرت ابراہیم علیہ السلام سرکار نے عرض کی تھی مولا میں دیکھنا چاہنا جہان کتنا خوبصورت ہے نظام کتنا خوبصورت ہے انسان کتنا خوبصورت ہے رب دی دربار اللہ دا نبی اللہ دا خلیل عرض کرے اللہ دا دوست عرض کریں دے مولا میں دیکھنا چاہنا جہان کی میں خوبصورت بنائی رب سونے نے فرمایا اگر تو دیکھنا چاہنی تخت بھی اسا بھی جیسو سفیر بھی اسا بھی جیسو وزیر بھی اسا بھی جیسو دکھاون والا راستہ بھی اسا بھی جیسو اے سارا ہجوم اے ساری گیدرنگ اے سارے لوگ اکٹھے تھی دے اللہ دے مکرم ملائکہ تخت گھر کے اللہ دی نبی دی دربار چ حاضر تھن عرض کریں اے اللہ دے نبی تسا دعا منگیے رب سونے کو رب سونے نے مہربانی فرمائی ہے تھوڑی دعا کو شرف قبولیت عطا فرمائے تخت بھیجے اس تخت دے بہو سیر کرو جتھا تک تھوڑا جی آکھے مشرق کو دیکھو تھوڑی مرضی مغرب کو دیکھو تھوڑی مرضی شمال و جنوب کو دیکھو تھوڑی مرضی جے تک تو سمجھنا چاہتو اے تخت تھوڑے نار راسن اے سفیر تے وزیر تھوڑے نار راسن جے تک تو سا علی دے ویسو اے سفر کریں دے راسن جتھا تو سا اشارہ فرمے سو اے واپس لوٹ آسن اللہ دا خلیل ہے اللہ دا نبی ہے سفر پیا کریں دے اللہ دا نبی برائی کو پسند نہیں کریں دا برائی کرن والے کو پسند نہیں کریں دا برے زمانے کو پسند نہیں کریں دا سفر کریں گے کچھ ہی سفر طے فرمائنے اللہ دے نبی نے ڈٹھا زمین والے پاسے اے انسان اے مسلمان اے کلمہ پڑھن والا برائی بیٹھا کریں دے گناہ بیٹھا کریں دے اللہ دی بارگاہ دے وچ اللہ دے نبی نے ہاتھ چاہتے عرض کریں دے مولا بندہ تیرا ہوئے جہان تیرا ہوئے انسان تیرا ہوئے دھرتی تیری ہوئے خلقت تیری ہوئے زمین تیری ہوئے اتھائیں بہ کے گناہ کرے اگال جچدی نہیں میں نبی تیری بارگاہ دے وچ عرض گزار کرنا چاہنا اے بندہ اس دنیا چ رہن دے قابل نہیں ایکو سزا دے عذاب دے اور ایکو موت دے اے دنیا چ نہ رہوے اللہ دے نبی اللہ دی بارگاہ وچ فریاد جو کریں دے اللہ دے نبیوں دی دعائیں رد نہیں تھیاں تیرے میرا دعائیں رد تھیاں کیوں این واسطے کہ ایسا کامل کوئی نہیں سارا ایمان کامل کوئی نہیں سارا یقین کامل کوئی نہیں سارا بھروسہ کامل کوئی نہیں سارا تقوی کامل کوئی نہیں این واسطے سارا دعائیں رد تھی کونن مگر ہوئے مسلمان کامل ایمان والا صاحب ایمان اللہ دی بارگاہ وچ ہاتھ چاوے دعا رد تھی وجے